السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، ہلچل جیہڑی تسی دیکھ رہے او میڈیا تے وخت پیا اے، ایہہ جیہڑے عجیب و غریب قسم دے لوٹے لفافے اور ایہو جیہے بندے وی آ کے پریس کانفرنس کر رہے نیں کہ ملک ترقی کر رہیا اے، ملک اگے جا رہیا اے۔ جیہڑے بندے باتھ روم دے وچ نہان جاندے نیں، ہاں، تے اوتھے بے ہوش ہو کے ڈگ جاندے نیں۔ ہاں، اوہ فیر جیہڑا نا لوکی دو بوہا شوہا توڑدے نیں، اوہ اندر جا کے دیکھدے نیں، ہاں، اوہ اک ڈگا لما پیا ہوندا، ڈگا ہوندا بندہ اتے بے ہوش ہو کے، ہاں، آلے دوالے اوہدے صابن پئے ہوندے نیں رنگ برنگے۔ ہاں، تے ہور پتہ لگدا بھئی کمزوری نال بے ہوش ہو گیا ایہہ بندہ۔ ایہہ عون چوہدری ورگے ایہو جیہے بے غیرت دگڑ دلے حرامزادے جیہڑے نیں، ہاں، جنہاں نے غلط اور جھوٹے الزامات خان صاحب تے لائے، عدالت دے وچ جا کے جھوٹیاں گواہیاں دتیاں جنہاں نے گندے کیس دے وچ، اوہ لیا کے بٹھائے نیں میڈیا تے کہ دسو لوکاں نوں، ہاں، کہ جی ملک بڑی ترقی کر رہیا اے، اکانومی اتے جا رہی اے، سٹاک مارکیٹ اتے جا رہی اے۔ ہاں، میرا مطلب اے کہ روپیہ مستحکم۔ ہاں، اوہ ریل ہوئی اے۔ جو شاید ڈپٹی نے آندے ای کہی سی نا، جو جھوٹ، اوہ جھوٹ سارے ہن بولن ڈئے نیں مل کے۔ اور ساری دی ساری جیہڑی ایہہ نون لیگ اے، ہاں، ایہہ دیکھو تسی صاف چٹا جھوٹ سنو۔ ہن ایہہ کوشش کر رہے دسن دی کہ دیکھو کنی ترقی کر گیا ملک۔ ہاں، پتہ نئیں، ایہناں دا خاندان ای ترقی کر گیا، ملک نے کتھے ترقی کرنی اے؟ بیڑے غرق ہوئے پئے نیں ایہدے۔ تے 9 مئی دا آ کے اچھال رہے۔ لو جی، ساریاں اسی ویڈیو لے آئے آں 9 مئی دیاں۔ تے ایہہ 9 مئی دے وچ تے جیہڑا ثبوت آ گیا، اوہ کاہدا ثبوت اے بھئی؟ ایہہ ٹوٹے جیہڑے جوڑ کے لے کے آ رہے او تسی، دکھا رہے او ایدھروں اودھروں، ایہدے چ جنے وی بندے نیں، اوہ سارے تہاڈے نیں۔ ایہی تے خان صاحب کہہ رہے نیں کہ بھئی ایہہ انتشاری لوک جیہڑے نیں، ہاں، ایہہ جیہڑے نقاب پا کے ٹرکاں توں اتردے نظر آئے، اوہ کڈھو سی سی ٹی وی کہ اوہ ٹرکاں توں جیہڑے اترے اوہ کدھر گئے؟ ہاں، اوہ ایہی نیں، آ کے ایہناں نے توڑ پھوڑ کیتی۔ شروع توں دکھاؤ سی سی ٹی وی کہ ایہہ کیویں ایہہ ٹرکاں توں اترے، ایہناں نوں لیایا گیا اور ایہناں نے آ کے توڑ پھوڑ کیتی نقاب پا کے سارا۔ پی ٹی I دا ایہدے وچ بندہ کیہڑا؟ ہاں، ایہہ دسو تسی، ایہہ سارے تہاڈے اپنے بندے نیں، ہاں، جیہڑے تسی سی سی ٹی وی لیا کے دکھا رہے او۔ ہاں، ایویں نئیں پاگل بنائی جاندا قوم نوں۔ کیوں؟ کیونکہ اسی گل ایہہ کہہ رہے آں کہ جیویں ای جیہڑا مقدمات نیں اوہ عدالتاں دے وچ جاندے نیں، اڑ جاندے نیں۔ جج اوتھے بیٹھ کے کہندا، یار، ایہہ کی بکواس اے یار۔ ہاں، تے تہاڈے کول تے پروف ای کوئی نئیں گا۔ نہ خان صاحب دے ولوں ہوندا کوئی پروف اے تہاڈے کول۔ ہاں، خان صاحب دیاں چار ضمانتاں ہو گئیاں اودھر کل، تے نہ جیہڑے دوسرے پی ٹی I دے نیں، 1300 بندے کل چھڈے نیں عدالتاں نے، اوہناں نوں مطلب مقدمہ ختم کر دتا، برخاست کر دتا اوہناں دا، کہ اوہناں دے خلاف ثبوت ای کوئی نئیں۔ ہاں، تے ایہہ آ کے اتے جیہڑا نا صرف گیمنگ کرن دی کوشش کر رہے نیں، ہے پلے ایہناں دے کجھ نئیں۔ جے صاف ستھری انکوائری ہو جائے نا، جیویں خان صاحب کہندے نیں، یقین کرو تے سارے سارے پکوڑے لگ جان۔ ہاں، جیہڑے ٹرکاں دے اترے تے جنہاں نے ایہناں نوں ٹرکاں چ لے کے آئے تے جنہاں نے ایہہ دنگا فساد کروایا سارا اوتھے، فالس فلیگ آپریشن، ہاں، ایہہ سارا ایہناں دا بیڑا غرق ہو جائے۔ تے اوہ بیانیہ بنان دی کوشش کرے، کیونکہ ہور بیانیہ تے ہے نئیں ایہناں کول۔ ہور کی بیانیہ بنانا سی؟ عمران خان تے جیہڑے کرپشن دے ایہناں نے الزامات لائے، اوہ سارے جعلی اور بوگس ثابت ہوئے، اک وی ثابت نئیں کر سکے۔ سب توں سب خان صاحب کٹ ہو رہے نیں، باعزت بری ہو رہے نیں۔ تے ایہہ بکواس کر رہے نیں جیہڑے آ کے 9 مئی والے، صرف اوہی اک تڑکا لان دی کوشش کر رہے نیں پروننسیشن، ہور کجھ نئیں۔ اور نویں جیہڑی گل ہو رہی اے، ہاں، اوہ عجیب و غریب ویڈیوز چل رہیاں نیں سوشل میڈیا تے، اور کہیا جا رہیا کہ ایہہ سعودی عرب دی ویڈیوز آ رہیاں نیں، اوتھے فیشن شو ہو رہے نیں اور اوتھے عجیب و غریب قسم دی رنگ رلیاں منائیاں جا رہیاں نیں۔ ہاں، رنگ رلیاں، اوہ خیر ٹھیک اے، اوہناں نے اپنا اک موڈریشن والا حساب کیتا، اپنے ملک نوں لے کے چلے نیں، تے اوہ ٹھیک اے، اوہناں دی مرضی اے۔ لیکن اوہدے وچ دیکھیا گیا اے جناب کہ شیپ اک بنائی گئی اے اوہدی، جیہدی سکرین جیہڑی اے، سکرین دی شیپ بنائی گئی اے۔ اوہ کہہ رہے نیں کہ کعبے ورگی ایہدی بنائی گئی اے، تشبیہ دتی گئی اے۔ ایہہ بڑے افسوسناک کم اے۔ ایہہ ہن تسی ایہہ دیکھ رہے او، جیہڑا لگدا انج ای اے کہ بھئی ایہہ تے بالکل، اللہ معاف کرے، اوہی سسٹم اے، ہاں، جیہڑا کہ سوچدے آں ایہہ کم غلط ہو رہیا۔ ہاں، ہن لوکی بڑا واویلا کرن ڈئے نیں ایہدے تے، افسوس دا اظہار وی کر رہے نیں اور پچھ وی رہے نیں کہ بھئی اوہ ہن حرامزادے دگڑ دلے کتھے نیں جیہڑے کہندے سی کہ جی گھڑی دے وچ، ہاں، کعبے دی تصویر بنی ہوئے تے رونا شروع کر دیندے سی اوہ۔ ہاں، اوہناں نوں ہارٹ اٹیک، اوہ کتھے اوہ سلیم ٹاکی؟ ہاں، اوہ جیہڑا چمدا سی ہتھ نوں وی، اوہ جیہڑا کہندا سی کہ جی ایہہ تے بڑا عظیم قسم دی گھڑی سی، گھڑی ویچ دتی۔ ہاں، اندازہ کرو۔ اوہ کتھے نیں بے غیرت دے بچے؟ اوہناں نوں کڈھو سامنے، اوہناں نوں لیاؤ تے اوہناں نوں کہو، لو جی، ایہہ مذمت کرو ذرا ایہدی۔ ہاں، ایتھے بولو آ کے ذرا، تہانوں لگے پتہ۔ اوتھے کوئی نہیں بولدا۔ ہیں، ایہہ دیکھو کنی جیہڑی نا بالکل ہی عجیب و غریب قسم the system ہے۔ اور اللہ معاف کرے، توبہ، توبہ، توبہ۔ اک تے اوہ ملک ساڈے واسطے اتنا مقدس، اتوں جیہڑا نا جتھے اسی جانے آں حرم دے وچ، اور سارا عبادت کرن واسطے ساڈا اک دلی لگاؤ، اک محبت ہے۔ اوہ ایہہ جیہڑا نا تشبیہ دینا بڑا جیہڑا نا غلط کم ہے۔ ایہہ نہیں ہونا چاہیدا بھئی، دل آزاری نہیں کرنی چاہیدی مسلماناں دی۔ اور کر وی کون رہیا؟ ہاں، اندازہ کرو، اوتھے ہی ہو رہی ہے اور اوتھے دے جیہڑے نا لوک، اوہناں نے ایہہ کم شروع کیتا۔ تے اوہ جیہڑے اپنے پاکستان دے وچ شراب دا ڈرم ہے اک، شراب دا ڈرم آ کے سانوں دسدا کہ بھئی ایہہ جیہڑے VPN نیں، ہاں، ایہہ سارے کلو حرام نیں۔ ایہہ جیہڑے نیں نوجواناں نوں بچانا ہے اس توں، VPN تے انٹرنیٹ تے، ایہہ سارا کجھ کر دیو بند۔ ہاں، ایہہ سارا کجھ بند کر دیو، ایہہ حرام نیں۔ تے اوتھے جیہڑا کم ہو رہیا ہے، ہاں، ایہہ حلال ہے۔ ایہہ عجیب جیہی گل ہو گئی نا۔ ہاں، ہن لوک کہہ رہے نیں کہ بھئی ایہہ جیہڑا شراب دا ڈرم ہے، ایہہ اشرفی، ہاں، ایہہ تے لوکی پچھدے نیں کہ یار ایہدے کول کی گدڑ سنگھی ہے؟ ایہہ فوراً آ کے جلدی جلدی جیہڑا نا ہر حکومت دے وچ چمبڑ جاندا ہے اور نال عربی چ ٹویٹاں وی کردا ہے۔ ایہہ کی چکر ہے حساب کتاب؟ تے اوہ چکر اوہی ہے، ہاں، کہ اوہ اٹی سٹی ایہناں دی لگی، کمپنی دا بندہ، کمپنی نال رلے رہندا، کمپنی جیہڑی وی حکومت آندی اوتھے فٹ کروا دیندی ہے۔ سعودیہ دے وچ ذرا اچھے تعلقات نیں ایہدے، ہاں، تے اوتھوں جیہڑا نا اوہ بڑا ٹھیک ٹھاک قسم دا حساب کتاب ایہنوں ملدا، اوتھوں منتھلی وی ملدی ہونی ہے۔ ہاں، تے ہور دوجیاں فیسلٹیاں وی ساریاں لبھدیاں ہونیاں نیں۔ تے اوہ پاکستان دے وچ فیر جو کمپنی کہندی ہے، اوہ کردا۔ تے اوسے حساب کتاب دے وچ آ کے ایہنے جیہڑا نا ایہہ VPN دے خلاف تے بڑیاں گلاں کیتیاں۔ ہن لوک کہہ رہے نیں کہ بھئی ایہہ ہن گل کر کہ سعودی عرب دے وچ جو کجھ ہو رہیا ہے، کنا غلط ہو رہیا ہے۔ ہاں، اور یقین کرو کہ سعودی عرب دے جیہڑے پرنس محمد بن سلمان نیں، ذاتی طور تے مینوں بڑے پسند نیں۔ اوہ بڑا اک اچھا، سعودی عرب نوں بڑی اچھی تیزی نال اگے لے کے جا رہے نیں۔ ہاں، لیکن اس قسم دیاں چیزاں جیہڑیاں نیں نا، اوہ اوہناں دے نوٹس دے وچ لیانیاں چاہیدیاں نیں کہ بھئی ایہہ کم نہ کرو، کیونکہ ایہدے نال دیکھو، ایہہ تے بالکل اوہی کم ہو گیا جو اسی مغرب نوں کہنے آں کہ بھئی ساڈا جیہڑا دین ہے، اسلام ہے، اوہدے وچ جیہڑا نا تسی مداخلت نہ کرو کہ ساڈی دل آزاری ہوندی ہے اوہدے وچ۔ تے ایہہ وی ایہناں نوں نوٹس دے وچ لیانا چاہیدا۔ اور اشرفی ورگے بندے جیہڑے حرامزادے نیں پاکستان دے وچ، حرامزادے، ہاں، شراب دے ڈرم جیہڑے نیں، بھئی ایہدے تے گل کرو۔ ہاں، ایہہ پیغام پہنچاؤ اوتھے کہ بھئی ایہہ مسلماناں دی جیہڑی نا دل آزاری ہوندی ہے، ایہہ نہ کرو تسی۔ ہاں، باقی ٹھیک ہے، گانے بجانے جتھے تہاڈا دل کردا کرو، ایسی کوئی گل نہیں۔ ایڈا وڈا اوہناں دا ملک ہے، جو ہر جگہ تے ہو رہیا۔ پاکستان دے وچ تے ایہہ ہے نا کہ جی اسی کہیے کہ نہیں لو جی، ایہہ سعودیہ چ ہو رہیا۔ او بھئی، تہاڈے ملک چ گھٹ ہو رہیا کم؟ ہر قسم دا گند تہاڈے ملک دے وچ ہو رہیا۔ تے باقی اشرفی جیہڑا، ہاں، اوہ بابا جی فرماندے کہ بھئی ایہدے توں کوئی امید نہ رکھو۔ ایہہ شراب دا ڈرم جیہڑا نا بے غیرت، ایہہ کوئی ٹویٹ نہیں کرن لگا، نہ کجھ کرن لگا۔ ہاں، بابا جی کہندے کہ اک شخصیت ایسی ہے جیہڑی کہ پیغام پہنچا سکدی ہے اور ایہہ سارا کجھ جیہڑا نا اوہ اوہنوں اک ذرا کنٹرول we کروا سکدی ہے۔ میں کہیا، بابا جی، ہن اوہ شخصیت کیہڑی؟ بابا جی فرماندے کہ اک تے مائی تندور والی۔ میں کہیا، بابا جی، مائی تندور والی کس طرح؟ بابا جی فرماندے نیں کہ مائی تندور والی جیہڑی نا، اوہدی بڑے واقفیت نیں شیخاں دے نال۔ ہاں، شیخ سابقہ بہت رکھدے نیں، بڑی پیار محبت ہے۔ بابا جی کہندے، یاد ہے سعودیہ گئی سی، شیخاں دے وچ بیٹھی سی جا کے، کلی بیٹھی سی، ہور کوئی عورت نہیں سی اوتھے۔ ایہہ مائی جا کے شیخاں دے وچ بیٹھی سی۔ ہاں، شیخ وی خوش سن، مائی وی خوش سی۔ ہاں، تے بابا جی کہندے، تعلقات بہت نیں، مائی نوں کہو۔ میں کہیا، بابا جی، مائی ایہو جیہیاں چیزاں تھوڑی کہے گی۔ مائی جیہڑا نا حساب کتاب، اوہ کجھ ہور چکر اوہدا مائی دا۔ بابا جی فرماندے، بس فیر ڈڈو رہ گیا پچھے۔ ڈڈو نوں چکو تے اوہنوں کہو جی، ڈڈو دا کنسرٹ کرواؤ اک۔ ہاں، تے ڈڈو اوتھے جا کے، ہاں، تے برقع پا۔